پیارے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلامو، مدنی آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکت تے درود پاک دا نذرانہ پیش کرن دے بے شمار فضائل و برکات ہیں۔ چنانچہ فضائل درود پاک دے وچ آندے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے کہ مسلمان جتنی دیر تک میری ذات تے درود پاک دا نذرانہ پیش کریندا رہندے اتنی دیر تک اللہ جل شانہ دے فرشتے اوندے اُتے رحمت نازل فرمیندن۔ ہن تہاڈی مرضی کہ میری ذات تے تھوڑا درود پاک پڑھو یا زیادہ۔ کتنی پیاری حدیث پاک ہے کہ ساکوں اپنے اُتے رحمت دا میں وساون دا طریقہ مل گئے، اپنے زبان کو درود پاک دے نال تر رکھوں، ہاں بھی ٹھردا رہوے، مدنی دا ذکر بھی تھیندا رہ ونجے اور رب دی رحمت بھی وسدی رہ ونجے۔ سبحان